دوسرے نو اتھی دفنا کے بھی، ایک دوسرے نو اتھی دفنا کے بھی، فکر کسے نو اگلے جہان دی نہیں، ایک دوسرے نو اتھی دفنا کے بھی، فکر کسے نو اپنے اعلان دی نہیں، اے ساری دنیا دنیا نو ترجیح دین دی، فکر کسے نو اگلے جہان دی نہیں۔ اللہ اکبر اللہ، نفسا نفسی دا ایسا دور آیا، نفسا نفسی دا ایسا دور آیا، فرصت کسے کول کسے دے درد ونڈان دی نہیں، نفسا نفسی دا ایسا دور آیا، نفسا نفسی دا ایسا دور آیا، فرصت کسے کول کسے دے درد ونڈان دی نہیں۔ وسیم اتے ساری دنیا پیسے دی پجاری ہے، فکر کسے نو کسے انسان دی نہیں۔ اللہ اکبر اللہ، مطلب ہوئے تی مل لیندے نے، مطلب نہ ہوئے تے منہ چک کے ٹر جاندے نے، جی نہیں دین دی دنیا کسے نو۔